وقی امام علی مقام نے ایمیں سینہ مبارک آگے کر کے اس تیر دی چھک دی کمان نو سٹ دیتی ہے اور کمان جب تیر نکلے آئے معصوم اسور دے گلے بچ لگائے خون دا فوارہ نکلی آئے میرے پاک امام نے جناب تیر گردن جو نکل کے پاک امام نے سینے دے وچ پیوست ہوئے آئے میرا پاک امام علی مقام نے جب خون دا فوارہ چھٹے آئے اولاد والے بیٹھے آج بندہ تھکا مارا آوے گھر دے اندر اولاد کھیڑ دی ودی ہوئے معصوم ہوئے مٹی دے نال پھڑی ودی ہوئے پر باپ دے سینے نال لگے باپ دے تھکاوٹ مطمئنی ہے دردہ مطمئنی ہے آج حسین معصوم اسکر نو سینے نال لایا گئے پر این نہیں لایا جو دردہ دور ہوئے تھکاوٹ لاہے بنے بلکہ معصوم اسکر نو سینے نال لاگے اپنا جناب ہاتھ مبارک نے این کر کے اس معصوم دے خون نو لیا ہے ایک معصوم دا خون ہے انو کڑی جاد چھپاوا اسمان والو سٹن دا ارادہ کیتا ہے اسمان دی چیخ نکلی ہے رو کے آکھن لگا حسین بڑا سافرے تیرے صبرہ تو میں قربان جاوا پر اس معصوم علی اصغر دا خون میرے اتے نہ ڈولی دل قیامت تک رحمتی بارشاں بڑی بندو ویسی اے بار بارا میں نہیں جا سکتا میرے پاک امام علی مقام نے ایو خون جناب زمین سے ڈولن کا ارادہ کیتا ہے میرے پاک امام نے زمین میں جواب دیتا حسین اے خون زمین دے نہ ڈولی سبزیاں اگنیاں بند ہو ویسنی میرے پاک امام نے نہ زمین دے ڈولے آئے نہ اسمان دے ڈولے آئے اپنے چہرہ پاک نے خون نو ملے آئے معصوم اسکر نو سینے نال لائے آئے واپس ٹوڑے آئے دل دن در خیال کریں دائے نانے دی شریعت نو سامنے رکھ دائے توجہ کرنا ہے مسئلہ سا شریعت لا ہے کریا تو بولو اچھا کہ سبحان اللہ ہے مسئلہ سا شریعت دا یہ تائیں پکھی اڑ راگ نتھی دے او تائیں نہیں تکبیر دے قابل اتنا کوئی ظلام کری دے میں کچھ نہ علم دے لوگوں مفتیاں دو جیڑا بال اجے تھن پیوے کھڑے مذہب دے وچ اے جیسو تو یارو تیران چھٹی بسم اللہ بابا آخری جملے توجہ کیجئے گا میرے پاک امام فرمایا ہے مسئلہ صاف شریعت دا یہ تائیں پکھی اڑ راگ نتھی وے او تائیں نہیں تکبیر دے قابل اتنا کوئی ظلام کری وے میں کچھ نہ علم دے لوگوں مفتیاں تو جیڑا بال اجے تھن پیوے کیڑے مذہب دے وچ اے جیسو کو یارو تیرا نال چڑیوے خدا دے دین تے ہر شے خدا دے